جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا، اے میرے ابو بکر صدیق جی آقا حکم ہوئے۔ امام الانبیاء علیہ الصلوۃ والسلام نے فرمایا، میرے صدیق تینوں اللہ نے ایڈا اچا رتبہ عطا فرمایا ہے کہ میرے رب نے تیرا نام صدیق آپ رکھے ہے۔ کنے نام رکھے ہے؟ صدیق کنے نام رکھے ہے؟ بولو ذرا، اللہ نے۔ کنے نام رکھے ہے؟ اللہ نے۔ جناب صدیق دا نام اللہ وحدہ لا شریک نے آپ رکھے ہے، تو یار کڈا اچا رتبہ ہے اس جنے دا جنوں مصطفیٰ دا رب آپ صدیق آخدا پہ ہے۔ اور حضور نبی کریم علیہ السلام نے آپ فرمایا کہ اے ابو بکر میرے رب نے تیرا نام صدیق رکھے ہے، رب صدیق آخدا ہے۔ تو آؤ نظرہ کنے کنے تے کتھے کتھے جناب ابو بکر صدیق نو صدیق آکھے ہے۔ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی شان سننی ہوئے نا، چرس نہیں پینی چاہیے، پنگ نہیں پینی چاہیے، بوٹی نہیں پینی چاہیے۔ اے بوٹیاں آلیاں نو، پنگاں آلیاں نو، چرساں آلیاں نو، شراباں آلیاں نو، اے ذکر انہاں دے وارے چی نہیں۔ اے ذکر ہوئے جڑا اندروں باہروں سنی مسلمان ہو کے، باوضو ہو کے، پاک اور صاف ہو کے، مسیتے وڑ کے، ممبر تے چڑھ کے نبی دے یار نو صدیق اکبر آکھدا۔ پھر سنن دی بھی چاس آؤندی ہے تے پڑھن دا بھی مزہ ہوندا ہے۔ آؤ عزیزان گرامی، کون یار غار تاجدار صداقت رضی اللہ تعالیٰ عنہ؟ نبی کریم امام الانبیاء علیہ الصلوۃ والسلام ایک دن اپنے صحابہ نو لیا نال، حضرت صدیق اکبر رضی اللہ عنہ ایک، حضرت عمر پاک دو تے حضرت عثمان غنی، بولو حضرت عثمان غنی، تینوں صحابہ نو نال لیا۔ آقا سرزمین مدینہ تے چلدیاں حضور بار تشریف لے آئے۔ حدیث پاک وچ آوندا ہے نبی کریم علیہ الصلوۃ والسلام احد پہاڑ دے ول تشریف لے جا رہے ہیں۔ اللہ سب نو زیارت نصیب فرمایا، کھو آمین۔ احد پہاڑ او جنوں سرکار نے فرمایا احد ساڈے نال پیار کردا ہے، اسی احد نال پیار کرنے ہاں۔ پتہ چلیا جے وٹیاں دا جڑیا، پتھراں دا جڑیا پہاڑ ہوئے، او بھی ختم نبوت دے تاجدار نال پیار کرے۔ مصطفیٰ جان رحمتوں دے پیار دیاں گلاں کردے نے۔ جے اگر وٹیاں دا پتھراں دا جڑیا پہاڑ نبی پاک علیہ السلام نال پیار کرے، میرا نبی محروم نہیں رہن دیندا۔ جیڑا ایڈا پلیا سنی مصطفیٰ دے ترانے پڑھے، محبت مصطفیٰ جھوم کے نبی پاک علیہ السلام نو یاد کرے، نبیاں دا سلطان انہوں کیویں محروم رہن دے گا؟ آؤ سماعت کرو، سرکار مدینہ علی احد پہاڑ دے ول تشریف لے جا رہے ہیں۔ عزیزان گرامی، تیرے تے میرے آقا امام الانبیاء دی مقدس ٹہر، میں نبیاں دے سلطان، مدینے دے تاجدار امام الانبیاء دیاں داماں تو قربان جاواں۔ احد پہاڑ وال میرا نبی تشریف لے گیا۔ جدو احد پہاڑ تے امام الانبیاء نے اپنے قدم رنجا فرمائے نے، سرکار مدینہ امام الانبیاء علیہ السلام دے غلام بھی نال نے ادھر جدو قدم رنجا فرمایا، میرے تے تیرے آقا امام الانبیاء احد پہاڑ دی چوٹی تے نبیاں دا سلطان تشریف لے گیا وے۔ ادھر احد پہاڑ جڑا وجد وچ آ گیا۔ کئیاں مولویاں ترجمہ کیتا نہیں جی ہلیا وے۔ میں کہا کیویں دا ترجمہ کرنا وے؟ ادب دے خلاف ترجمہ، کیونکہ امام محمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ نو منن والے ہیں۔ آؤ مسلمان بھائیو، ادھر احد پہاڑ وجد وچ آ نہیں جی ہلیا ہے، کمبے آئے، لرزہ تاری ہو گیا، اے زلزلہ آ گیا۔ میں کہا کیویں ہو سکدا ہے اوے جدی سر دے اوتے قدم مدینے دا سلطان رکھے، جدی چوٹی تے قدم نبیاں دے امام دایا جاوے، اور جدی زیارت واسطے بڑے بڑے صوفی راتاں مسلیاں تے بسر کر دین، اور راتاں جناب نفل پڑھ کے، درود و سلام پڑھ کے، ہاتھ بن کے آکھن سدیا وہ غریباں دے محلے، محبت راکھو کدیا وہ غریباں دے محلے، تیرے میرے پکارن وچ
دیر ہو سکتی ہے مدینے دے سلطان دے کرم کرن وچ ذرا بھی دیر نہیں جے لگدی آکھو کدی آو غریباں دے محلے میں کیا کیویں ہو سکتا ہے زلزلہ آ جاوے ہلے حرکت چاوے جناب لرز جاوے یاد رکھ لے جنوں واجا مار دینے بڑے بڑے صوفی مسلیاں تے بہ کے کدی آو غریباں دے محلے کدی آو یا رسول اللہ کدی آو غریباں دے محلے کدی آو غریباں دے آو غریباں دے محلے یا رسول اللہ اے گناہگاراں راہ تیرے نے ملے اے گناہگاراں راہ تیرے نے ملے یا رسول اللہ میں کیا کیویں ہو گیا رب دا یار ختم نبوت دا تاجدار احد پہاڑ دے اپنا قدم رنجا فرماوے پہاڑ ہلے پہاڑ جڑا لرزے دے اندر آ جاوے پہاڑ دے اندر زلزلہ آ جاوے اے تو کیا کہے گا میں کہ میں تے آکھاں گا جا امام الانبیاء والضحیٰ دے چہرے والے نبی نے اپنا قدم مبارک رکھے آئے پہاڑ وجد وچ آ گیا بولو پہاڑ پہاڑ وجد وچ آ گیا وے اے وجد کی میں کہ محبت وچ جھومے آوے عشق رسول دے وچ جھوم گیا وے امام الانبیاء علیہ السلام نے فرمایا احد ٹھہر جا اسکن احد یا فرمایا اسبت احد احد ٹھہر جا یا سیدی یا رسول اللہ تیری عظمتاں تو قربان جاواں میرا نبی کلام کناں نال کردا پیا بولو پتھراں نال کناں نال اس مولوی دا کی کریے جڑا کلمہ بھی نبی دا پڑھے آکھے نبی سندا نہیں میں کہا تیرا ہونا اعلان دیا جڑا نہیں سندا ساڈا تے ہوئے جے کلام کرے پتھر بھی سن لیندے اوے جدا کلام پتھر سنن بے جان پتھر جدا کلام سنن نبیاں دا سلطان کیوں نہیں سندا میرے نبی نے فرمایا اسکن احد فرمایا احد رک جا ٹھہر جا یا فرمایا اسبت احد فرمایا احد رہ ٹھہر جا نال امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا احد ٹھہر جا تیرے اوتے ایک نبی ایک صدیق سبحان اللہ ایک نبی ایک صدیق دو شہید تیرے اوتے کھڑے نے پتا چل گیا ابو بکر صدیق نو اللہ نے اینیاں شاناں عطا فرمائیاں نے جنہاں نو اللہ بھی صدیق پہ آخدا وے رب دا یار ختم نبوت دا تاجدار بھی صدیق آخدا پیا حضور نے بھی صدیق فرمایا اللہ بھی صدیق آکھے نبی پاک بھی صدیق آکھن تو یاد رکھ لو نبی کریم علیہ السلام نے فرمایا دو شہید ایک نبی ایک صدیق تے دو بولو دو نہیں نبی پاک نو تے دیوار دے پیچھے دا علم نہیں میں کہا مر جا کے تے کچھ کھا کے لائنہ کلمہ مصطفیٰ دا پڑھنا ہے یا کر جاہل جانورہ کیوں جیاں گلاں کرنا ہے امام الانبیاء علیہ السلام دے بارے آنا ہے بکنا ہے نہیں انہوں نے پتا نہیں
میں کیا مصطفیٰ بخاری اٹھا کے ویکھ، نبی پاک علیہ السلام فرما رہے نے، فرمایا ایک نبی ایک صدیق دو شہید کھڑے نے، پتا چلیا میرے نبی نو اپنے غلاماں دے آخری انجام دا بھی پتا ہے۔ حدیث میں وکھاؤنا وا نہ ہوئے ذمہ دار، اسی اہل سنتاں ساڈا عقیدہ اللہ دے قرآن تو بھی ثابت ہے، محمد عربی دے فرمان تو بھی ثابت ہے۔ میرے نبی بھی صدیق فرمایا اپنی زبانیں ترجمان دے نال، اپنی زبان نبوت دے نال امام الانبیاء نے یارے غار نو صدیق فرمایا وے۔ تے آؤ مسلمان بھائیو اس واسطے اسی ترجمہ کر لئیے آنے صدیق صداقت دا انمول نگینا ہے، صدیق صداقت، پڑھو نا یار، صدیق صداقت۔ میں پھر حدیث ایک بار سنا دے وہاں امام الانبیاء کریم آقا دے غلاموں 70,000 فرشتہ ہے پہلے آسمان تے جڑا دعاواں کردہ ہے اونا واسطے جڑے لوگ نبی پاک دے یارے غار صدیق اکبر دا ذکر کر دے نے، جڑے صدیق اکبر نال محبت رکھ دے نے، پیار کر دے نے، کہ جدے نال محبت ہوئے او دا ذکر بھی چنگا لگ دے، اسی تائیاں نے صدیق صداقت، صدیق صداقت دا انمول نگینا ہے، صدیق صداقت، ہاں صدیق صداقت دا انمول نگینا ہے، صدیق کا دل تو میرے آقا کا مدینہ ہے، صدیق صداقت دا۔ آؤ عزیزان گرامی کنے کتھے کتھے ابو بکر نو صدیق آکھے آوے، آؤ مسلمان بھائیو انہاں دونوں باتاں تو پتا چل گیا اللہ بھی ابو بکر نو صدیق آکھدا وے، مدینے دا تاجدار بھی جناب ابو بکر نو صدیق فرما رہے آوے، اللہ بھی صدیق فرمائے، نبی پاک امام الانبیاء بھی صدیق آکھن۔ آؤ ہن جناب والا فیصلہ کرا لیے جناب مولا علی، مولا کائنات، مولا مرتضی، شیر خدا حل عطا، وہ خدا دی قسم بڑا عقل دا انا جانور جڑا اے آکھے صدیق تے علی دی دشمنی سی۔ میں وخانہ کتاباں چو اے پیش کرنا، جناب مولا مرتضی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے جدے کولومی حدیث سنی ہے نا نبی پاک علیہ السلام دی، جڑے صحابی کولومی تے آپ نے فرمایا اللہ دے نا دی قسم اٹھا، اے کہہ کہ واقعی یہ نبی پاک علیہ السلام دا فرمان ہے، بولو نبی پاک علیہ السلام دا، اللہ دی قسم چک کے کہہ مولا مشکل کشا دا دربار ہے، جیڑا بھی حضور دا غلام آیا کیا میں نبی پاک علیہ السلام کو انج سنے ہیں، علی کی آندے نے قسم چک اللہ دے نا دی، کی فرما دے نے اللہ دے نا دی، بولو اللہ دے نا دی۔ صحابہ آندے گئے فرمودات مصطفیٰ مولا کائنات مولا مشکل کشانو سنا دے گئے، آپ تصدیق واسطے اللہ دی قسم انہاں کولو لیندے گئے، آخر کر حضرت ابو بکر صدیق آئے نے، جناب یار غار تاجدار صداقت آئے نے، آپ نے جدو فرمان مصطفیٰ سنایا وے مولا کائنات مولا مشکل کشا جھوم گئے، امام الانبیاء دا فرمان سنیا جھوم گئے نے، تے جناب صدیق اکبر نو اے نہیں آکھیا اے صدیق علی دے سامنے نبی دی حدیث پڑھنا پیاں دا اللہ دے نا دی قسم اٹھا ذرا تصدیق ہو جاوے، نا لوکاں آکھیا اے پیارے علی باقی سے
صحابہ کولو جدو گل سن دے ہو نبی پاک امام الانبیاء دی پھر اللہ دی قسم لیندے ہو ادھر صدیق اکبر آئے نے اللہ دے نا دی قسم نہیں جے لئی آپ نے فرمایا چپ کر جاؤ تانوں نہیں پتا میں او دے کولوں کیویں قسماں لواں جنوں محمد دا رب وی صدیق پیا فرماوندا ہے جنوں مدینے والا بھی صدیق آخدا پہ آوے جنوں نبیاں دا امام صدیق آکھے علی او دے کولوں کیویں قسم لوے پتہ چل گیا میرے ابو بکر صدیق دا ایڈا اعلی مقام ہے آپ نو اللہ بھی صدیق فرماوندا ہے مدینے دا سلطان بھی صدیق آخدا وے مولا علی بھی صدیق آخدے آؤ ذرا آگے چوتھی بات سنو حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ کون نے امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دینے والا دانی صدیق مرتین فرما دینے لوگو میرے نانکے بھی ابو بکر صدیق جے تے میرے دادکے بھی ابو بکر صدیق جے میں نانکیاں والوں بھی ابو بکر صدیق والوں ہاں دادکیاں والوں بھی ابو بکر صدیق والوں ہاں اللہ اکبر باس بڑی لمبی ہے حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ آپ دے کھوکھلے نعرے مارن والے ہو جانور اسی الحمدللہ اندروں باروں امام جعفر صادق کو منن والے ہیں کیوں اس واسطے سنیو دھیان نہ گل سنو ساڈے امام حضرت سیدنا نعمان ابن ثابت رضی اللہ تعالیٰ عنہ صحابہ تو بعد جنہ دے علم دا ہم پلہ کائنات تے کوئی نہیں حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ رضی اللہ تعالیٰ عنہ آپ وہ عظیم المرتبہ شخصیت نے لوکی تے فقہ تو بڑے پیڑے پہندے نہیں فقہ میں کیا عقل دے آنے ہاں فقہ کیڑی امام صاحب نے اپنے گھروں تیار کی تھی امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ کو لوگ کسے پوچھیا داڑھی ہو گئی چٹی کی ہویا داڑھی ہو گئی بول داڑھی ہو گئی چٹی داڑھی ہو گئی تے آپ نو کسے پوچھیا بابا عمر کنی ہاں فرمایا سینتان 2 سال میری عمر ہے کنی عمر ہے 2 سال ہے بابا داڑھی شریف چٹی ہو گئی ہے آندے ہو 2 سال عمر ہے آپ نے فرمایا میں بالکل صحیح کہہ رہا ہاں حضور میں نو سمجھ نہیں ہے اس مسئلے دی ایاں تے کرو انو ایدی وضاحت فرماؤ میرے امام سنیاں دے امام حنفیاں دے پیشوا حضرت امام اعظم ابو حنیفہ رحمت اللہ تعالیٰ علیہ آپ نے فرمایا سن میں اپنی عمر ہی او تصور کرنا جڑے 2 سال حضرت امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ دے قدمہ وچ علم پڑھدیاں گزرے نے نا میں اپنی زندگی تصور ہی ہو کر میں اپنی عمر ہی ہو گننا وہاں جڑی امام جعفر صادق دے قدمہ وچ گزری ہے اس کر کے میں کہا پٹا کٹی والے نو کی پتا ہوئے کہ حضرت امام جعفر صادق کون نے حضرت امام اپنا جی حلوہ پوڑی پکا لیا جی امام جعفر صادق دا میں کہا تیرے حلویاں پوڑیاں دی انہوں نے کوئی محتاجی نہیں کوئی انہوں دے درد دی خیرات تے سارا جگ کھاندا پہ ہے امام جعفر صادق دے جوڑیاں دی خیرات تے سارا جگ کھاندا پہ اللہ دی قسم میں تینوں کی پتا ہوئے عقل دے آنے امام جعفر صادق وہی امام جعفر صادق رضی اللہ تعالیٰ عنہ او من سکدا ہے جڑا جناب ابو بکر صدیق نو صدیق اکبر مندا ہے اور کسی دے وس دی گل ہی نہیں کیویں مننے تو میں عرض کر رہے امام جعفر صادق ایک بندہ آیا کہندا جناب میں ایک مسئلہ پوچھنا ہے جناب امام تعالیٰ نے فرمایا پوچھ کہندا حضور پوچھنے آیا ماں جڑی تلوار میدان وچ میں چلان واسطے رکھی انہوں چاندی دی مٹھ لوا لواں انہوں چاندی دا دستہ لوا لواں آپ نے فرمایا نام ہاں لوا لا آکھن لگا جی یہ دی دلیل تے دیو کیویں کہ جائز ہے کہ نہیں آپ نے فرمایا دلیل پوچھنا میں دلیل ہے ابو بکر صدیق نے چاندی دستہ لوایا سی اپنی تلوار دلیل پوچھن والے جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے چاندی دی مٹھ لوائی سی اپنی تلوار نو چاندی دی مٹھ لوائی سی صدیق رضی اللہ عنہ نے انہیں جدو سنیا نا نا کدا نا بولو ذرا کدا نا جدو نام سنیا نا صدیق اکبر دا
یارے غار دا نام سنیا، صدیق پاک دا نام سنیا، انہوں خورک دوجی پئی سی، انہیں جدو نام سنیا کہندا جی دلیل دیو، آپ نے فرمایا دلیل پوچھنا ہے؟ آپ نے فرمایا دلیل ہے جناب سیدنا ابو بکر صدیق رضی اللہ عنہ نے اپنی تلوار نو چاندی دی مٹھ لوائی ہوئی سی، آکھن لگا جی تساں انہاں نو صدیق آکھیا وے، انہاں نو صدیق کیونکہ کوڑ دی مرض وچ مبتلا سی، آکھن لگا تساں انہاں نو صدیق آکھیا وے۔ آپ نے فرمایا، آپ جناب والا ٹیک لا کے بیٹھے سن، آپ ٹیک چھڑ کے اگے ہو کے فرمایا نعم صدیق، نعم صدیق، نعم صدیق، ہاں او صدیق نے، ہاں او صدیق نے، ہاں او صدیق نے۔ جس ویلے آپ نے انہیں ایک باری پوچھے آئے، جناب امام لان ہونے 3 بار فرمایا نعم صدیق، ہاں او صدیق نے، ہاں او صدیق نے، ہاں او صدیق نے۔ امام لان ہونے فرمایا سن لے جڑا انہاں نو صدیق نہیں مندا، اللہ نے دنیا آخرت وچ دی تصدیق ہی نہیں کرنی۔ جڑا صدیق نو صدیق نہ منے، ابو بکر نو صدیق نہ منے، اللہ نے دی دنیا آخرت وچ تصدیق کرنی؟ بولو تصدیق کرنی؟ اور جنوں تصدیق چاہی دیئے نا انہوں تے پھر ایک کہنا پوے گا مسلم ہے محمد سے وفا صدیق، مسلم ہے محمد سے وفا صدیق اکبر کی نہیں بھولی زمانے کو ادا صدیق اکبر کی نہیں بھولی زمانے کو ادا صدیق۔ جناب صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ او نے جنہاں نو اللہ صدیق آخدا وے، جنہاں نو امام الانبیاء صدیق فرما رہے نے، جنہاں نو امام حضرت علی مولا علی شیر خدا صدیق آکھن، جنہاں نو امام جعفر صادق صدیق آکھن،